بابا جی، بابا جی، میں چک پایا جی، جواب کر لیا سی۔ مینوں معاف کریں۔ وے ببلو، سکول نہیں جانا؟ ہائے اللہ، وے ببلو، ویکھ کیویں سارے کھلارے پائے ہوئے نیں۔ گڈی ویکھ کتھے رکھی اے۔ ببلو، وے لے ببلو، ایداں تے نہ نا کر۔ وے اٹھ پے۔ میں نہیں اٹھنا۔ چلو، ہور وڈا ہونا ای۔ ببلو، میں تینوں کہن ڈئی آں، اٹھ پے، اٹھ۔ اٹھ کے بہہ۔ ہائے ہائے پت، ایداں تے نہیں نا کریدا۔ میں نہیں، توں وی زیادہ مینوں سویرے سویر مال دا دینی ایں توں۔ پت، سکول نہیں جانا؟ میں نہیں سکولے جانا۔ کیوں نہیں جانا؟ اوہ استانی مینوں بڑا ماردی، بڑا ماردی، پتہ نہیں کیوں کہندی ایڈا وڈا توں ہو گیا تے تینوں عقل ماسا نہیں ہیگی۔ اماں، میں سکولے نہیں او جانا۔ تے پت، توں کوئی غلطی کیتی اے تے تینوں ماردی اے نا، انج نہیں کریدا، استاد ماردے ای رہندے نیں۔ ایہہ میں کیہڑی غلطی کر لئی؟ میں اوہ اتوں پانی پین لگا تے گھڑا ٹٹ گیا میرے کول۔ ایہدے چ میری کیہڑی غلطی اے ماں؟ مما، میں سکولے نہیں جانا، میں نہیں سکولے جانا۔ وے سکولے نہیں جائیں گا تے کی پڑھ لکھ کے کوئی وڈا بن جائیں گا؟ میں سکولے نہیں جانا تے توں ای مینوں کجھ پڑھا دیا کر، میں تیرے کول سب کجھ سکھ لینا، میری سوہنی پیاری پیاری مما۔ میرے کول توں کی سکھنا؟ جے سکول نہیں جائیں گا تے میری گل سن، توں کجھ وی نہیں بننا۔ میں چاہنی آں میرا پت وڈا افسر بنے۔ تے مما، اوہ وی تے ہے نا، ماواں جیہڑیاں کہندے گود وچ بچے دی پہلی درسگاہ ہوندی آ۔ مینوں نہیں پتہ، تسی مینوں نا، تسی سارا کجھ پڑھا دیو، میں سکولے نہیں جے جانا۔ لے پت، ہن وے توں تھوڑا جیہا وڈا ہو گیا، توں میری گل کیوں نہیں سندا؟ اٹھ، سکولے چل۔ مما، چوسنی بدل دے، ٹٹ گئی اور منہ چ نہیں لہندی، تھلے ڈگ پئی۔ چل، میں اپنے پت نوں نا اٹھ کے منہ ہتھ دھواواں۔ اٹھ۔ اے ویکھ، سارے کھڈونے تیرے کھلرے پئے نیں، کی حال توں بنایا اے۔ مما وے، میں نا ایہناں نال میرا بڑا دل لگدا رات نوں۔ مینوں انج لگدا جیویں موتر وچ اپنی گڈی نہ لئی پھردیا ہوندا۔ تے فیر نا، اودوں جدوں انج کر کے میں کٹ ماردا نا، تے گڈی کھتاناں چ جا پئی تے مینوں بڑا رون آیا، میرے چھت لگ گئی۔ مما، تے توں وی مینوں آن کے چپ کیوں نہیں کرایا؟ تینوں پتہ اے تیرا اک اک کھلونا میں کڈے چاواں نال لیا اے۔ چپ میں اپنے پت نوں نہیں کرانا تے میں کیہنوں چپ کرانا اے؟ توں فیر ماما دی گل وی تے منیا کر نا۔ میری مما ساریاں توں پیاری پیاری مما وا۔ دوسریاں دی مما نا بچے نوں بڑا ماردیاں تے ڈانٹدیاں۔ میری مما میرے نال بڑا لاڈ کردی اے۔ ہائے، میرا پت کڈا سمجھدار اے۔ چل ہن سکولے وی جانا اے، سکول توں نہ نہیں کرنی۔ تے مینوں نہیں پتہ، میں سکولے نہیں جانا۔ ہاں، جے میں جانا نا تے ایہہ عینک لا کے نا، ایس طرح کر کے، ایس طرح کر کے مما، ایس گڈی تے میں جانا ای سکولے۔ ہاں پت، ایس گڈی تے نہیں جانا، ہن توں وڈا ایں، گڈی ٹٹ جائے گی۔ چل ٹھیک آ مما، ایہنوں پرے رکھ دینے آں، میں وڈی گڈی تے چلا واں۔ لے، وڈی گڈی تے تینوں پتہ اے 40,000 دی گڈی اے، ایہدے تے بیٹھا ایہہ وی ٹٹ جانی اے۔ ایہہ تے تیرے کھیڈن واسطے لیاندیاں نیں۔ مینوں نہیں پتہ۔ مما، توں مینوں کنا کو پیار کردی؟ لے، ماما کولوں کوئی پت پچھدا اے کنا پیار کرنی؟ میں تیرے نال بڑا پیار کرنی آں، توں میرا پت جو ہویا۔ مما، بڑا پیار کردی میرے نال؟ ہاں۔ تے اج سکولے توں چل جا۔ لے، ماواں تے نہیں نا سکولے جاندیاں۔ نہیں مما، توں اج سکولے چل جا تے میں نا تیرے تھاں گھر دا سارا کم کروں گا، پلیٹاں وی دھوؤں گا، کھاندی وی پکا دیوں گا میں۔ پت، مینوں پتہ اے توں پلیٹاں دھون دی بجائے نا توں توڑ دینیاں نیں، ٹھیک اے؟ تے میرا پت لاڈلا نہ بن تے سکول جا میرا بچہ، ٹھیک اے نا؟ مما، جدوں توں مینوں سکولے چھڈن جانی اے نا، ہاں۔ اوہ جیہڑا ساڈا ٹیچر نہیں ہیگا، ہاں۔ اوہ تینوں بڑے غور نال ویکھدا، بڑے غور نال ویکھدا۔ لے پت، رب نے اوہنوں اکھاں دتیاں نیں تے اوہنے ویکھنا ای اے۔ نہیں وی، مینوں نہیں چنگا لگدا مما، تینوں ایداں غور نال ویکھدا نا تے اوہدی نیت تے مینوں شک جیہا ہو جاندا وا۔ ہائے، میرا پت کنا سیانا ہو گیا اے۔ میری مما کڈی چودھری والا بن گیا۔ مما، مینوں نا پارک چ وی سیر کرانی او۔ اچھا، میں تینوں سیل کراواں گی تے سکولے جانا اے، ٹھیک اے نا؟ سکولے اج توں چلا، میں نہیں جانا جونا۔ جدوں سکولوں ہو کے آئی دا اے نا، اودوں ایہناں کھلونیاں نال کھیلی دا اے۔ سکول the time ہوندا اے، سکولے جانا اے۔ مما، پتا نہیں سکول توں میرا کیوں اینا دل گھبراؤندا۔ لے پت، میں کیہڑا سدا تیرے سر تے بیٹھی رہنا اے؟ میں کہنی آں پڑھ لکھ کے کچھ بن جا۔ تے جے میں سکولے جان ڈے پیاں تے توں میرے سر تے بیٹھی رہیں گی اینی بھاری؟ بھلا سر تے وی کوئی بہندا ہوندا؟ ہائے وے ربا، ہن میں ایہنوں کیویں سمجھاواں؟ وڈا ہو گیا پر دماغ ایہدا ہالے بچیاں والا اے۔ تے کی کراں میں؟ مینوں نہیں پتا مما، اج میں چھٹی کرنی، میں تینوں کہہ تا نا، اج میں چھٹی کرنی۔ پت، سکول ولوں میرے نال ضد نہیں کرنی، میں تیری ہر ضد پوری کرنی آ۔ میرا توں لاڈلا پتر اے، ٹھیک اے نا؟ نہیں کری دا ہوندا، سکول ولوں نہیں ضد کری دی ہوندی۔ آ ویکھ جوآں ہورے کتھوں اینیاں پوائیاں۔ ایہہ ویکھ، ایڈے ایڈے موٹے رنڈ۔ اوئے، انج نہیں کری دا ہوندا، گندا کڈا ہو گیا ایں توں۔ ایہہ کتھوں سکھ لینا ایڈیاں بریاں گلاں؟ تے مما، آپے جے توں میرے ہتھ تے رکھی تے جیہڑی چیز ہتھ تے ہووے تے اینج ای چاہیدی آ۔ پتر، ایہہ بلے ہوندے نیں، ایہہ نہیں کھائی دے۔ تے پہلوں کیوں نہیں مینوں دسیا؟ ہن تاں کھادا گیا، ہن میں کی کراں فیر؟ ہن کھادا گیا۔ چل ہن توں مینوں نا دھیانے نال آ میرا پتر، میں تیرے واسطے بستہ لے کے آنی آں تے سکولے جانا اے۔ مما، فیر بستہ؟ میں چھٹی کرنی سی۔ ویکھ لے، میں تینوں کہیا اے نا، چھٹی نہیں کرنی ہیگی۔ فیر میں اپنے پتر نوں رات نوں شوارما وی لے کے دیاں گی۔ اچھا۔ ہاں۔ میں بستہ لے کے آنی آں تیرے واسطے، اچھا؟ اچھا مما، جا لے آ بستہ۔ میں وی بستہ پا کے نا تے تینوں ٹاہ ٹاہ کر کے باہر نکل جانا۔ تے اوتھے جا کے نا میں اوہ جیہڑی دودھ دہی والی دکان، اوہدے پچھے منڈے کھیڈدے ہوندے، بڑا سوہنا کھیڈدے، مینوں بڑا پسند آ۔ تے اوتھے بہہ بہہ کے میں فیر ایداں دیکھدے رہنا۔ جدوں چھٹی the time ہویا نا، تے میں فیر آن کے کہنا، "مما، السلام علیکم، دیکھیا میں سکولے ہو آیا۔" لے آ بستہ، توں وی مینوں چھٹی کرا دے، میں اپنے آپ ای چھٹی کر لینی، میں نس بھج جانا میں۔ بستہ رکھ کے لک جانا، لک جانا۔ لے آ مما بستہ، میں وی نہیں سکولے جانا اج، میں وی تینوں گھیرا ای کراؤنا وا۔ چل اٹھ میرا پت، بڑیاں گلاں ہو گئیاں نیں، بڑا توں مینوں دھیانے لا لیا۔ ایہہ ویکھ، ٹھنڈا دودھ میں تیرے واسطے بنا کے فیٹرے پا دتا اے، جدوں ادھی چھٹی ہوئے گی نا میرا پت، اودوں پینا اے۔ پہلوں ای نہ کڈھ کے پین لگ پویں۔ مما، پتا نہیں کی گل آ، جدوں ادھی چھٹی ہوندی اے نا تے میں بستے دی زپ کھولنا تے خالی فیٹر ای پیا ہوندا، دودھ وچ ہوندا ای نہیں گا۔ تے اوہ دودھ توں پی جانا ایں؟ نہیں، جیہڑے نا منڈے بڑیاں میرے نال نا چلاکیاں کردے مما، جدوں ادھی چھٹی ہوندی اے نا، ہاں۔ تے مینوں کہندے، "چل مچھ گھوری کھیڈیے"، تے مینوں گھوری بنا کے نا، تے سارے میرے اتے، اک دو تے چلو بہہ جان مما، تے جدوں ست اٹھ بہہ جاندے، فیر میں ڈگ پینا واں۔ فیر نا کہندے، "آ کرکٹ کھیڈیے"، تے جدوں کرکٹ کھیڈدے نیں تے بڑیاں تیز بالاں کراؤندے، تیز بالاں کراؤندے، تے جدوں بال اوہناں دے ہتھوں چوں نکل جاندی، نہیں فیلڈنگ اوہناں کول پھڑ ہوندی نا، تے فیر مینوں کہندے، "آپے پھڑ کے لیا۔" فیر نچاؤندے مینوں بہت آ۔ ہائے، میں مر گئی، تیرے نال انج کردے نیں۔ اج میں اپنے پت نوں آپ سکولے چھڈ کے آواں گی، میں ویکھاں گی کیہڑا بچہ تینوں تنگ کردا اے۔ مما، فیر نا مینوں بڑا چاء چڑھ جاندا۔ آہ جیہڑی اگے توں کڈھی سی اک ہور کڈھ کے دئیں، بڑی کراری سی، بڑا سواد آیا اوہدا۔ گندے بچے انج کردے نیں۔ اچھا بچہ ایں توں، میرا لاڈا پت ایں توں، اگوں توں انج نہیں کرنا۔ چل اٹھ، میں اپنے پت نوں سکول چھڈ کے آواں۔ اٹھ۔ مما، میں سکولے نہیں سی جانا، زبردستی توں مینوں جان ڈئی، پتا نہیں کیوں۔ پت ویکھ، ہن توں میرے جڈا ہو گیا، ہن تے سیانا ہو جا۔ میں نہیں مما، اج میرا نہیں سی دل کردا۔ توں مینوں سر تے جوں کڈھ کے نا ہتھ تے رکھی، میں بکا ماریا سی، بڑا سواد آیا اوہدا، بڑا سواد آیا۔ پت، اوہ گندی جوں ہوندی اے، اوہ کھائی دی تے نہیں نا، اوہ تے مار کے سٹ دئی دی اے۔ تے مما، توں وی کیہڑا کدی گوشت پکایا؟ کتے گوشت پکا لیا کر تے مینوں وی پتا ہووے آہ چیز کھان والی اے تے نہیں کھان والی۔ اچھا چل، اج میں اپنے پت واسطے گوشت وی پکاواں گی۔ چل، تینوں سکولے چھڈ کے آواں میں۔ میرا نہیں دل کردا جان نوں، زبردستی توں گھلاؤندی آ۔ میں وی فیر تینوں گھیرا ای کراؤنا ای، اج گھیرا ای کراؤنا ای۔ کی کہیا ای؟ میں تیرے نال تے نہیں مما گل کردا، میں تے ویسے۔ چل، میں اپنے پت نوں سکولے چھڈ کے آواں۔ توں رہن دے مما، توں نا گھروں باہر جائیں، ماسٹر بلا ویکھدا۔ چل جا توں، میں آپے چل جانا سکولے، سکولے جانا، میں چل جانا سکولے۔ چل، دھیان نال جائیں۔ اچھا مما، دھیان نال جاؤں گا۔ پت، میں تینوں ویکھ رہی آں، سدھا سکولے جائیں۔ ہائے ربا، میں کی کراں؟ ایہہ منڈا ایڈا وڈا ہو گیا اے، ہالے ایہدا دماغ بچیاں والا اے۔ ماں وی بن کے پالیا ایہنوں، پیو وی بن کے پالیا، مرن والا تے مر گیا اے تے ٹینشناں مینوں دے گیا اے۔ میرے واسطے کیہڑے سکون رہ گئے نیں؟